نشانیاں ایتھے آپ 3 فٹ دے بت دا حیا کریے ادب چ کریے نا اللہ فرمائے تو بے ایمان ہو گیا ایتھے اتنے 3 فٹ نہیں ہے پتہ نہیں سینکڑا فٹ دیا پہاڑیاں تے اللہ فرمائے کہ دلاں دا تقوی چاہیے نا انہاں پہاڑیاں دا حیا کر ایتھے تو بے ادبی کیتی تو سب کچھ ہو سکتا ہے تو پرہیزگار نہیں ہو سکتا متقی نہیں ہو سکتا ہے تو ذہن سوال آیا کہ 3 فٹ دی مورتی دی نہیں حیا کیتا ہے ہندوستان دے وچ تے میں ہو گیا بے ایمان خدا بنا تے اتھے جا کے اساں بڑیاں بڑیاں پہاڑیاں دا ادب کریے تے دل دا تقوی آ جاوے کیوں فرمایا وجہ صرف یہ کہ اس پہاڑی نو نسبت میری ولیہ دے قدمہ دے نال اچھا حاج صاحب جی تساں